فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم وسهل مخرج. کرو عبادت سارے اونچی صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات دعا ہے مالک کون و مقام بھائی دی پر خلوص محنت پھوڑی وچھائی خرچ خرجات اپنی بارگاہ عظیم وچ قبول فرماوے. تو شریفان دا بادشاہاں دے پاک ذکر چ ٹرایا مالک منظور تے مقبول فرماوے. مومنین نو اللہ ایسا رزق دے وے جڑے رزق چ بطول دے پتران دا حصہ ہوئے. مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوئے ماتمدار ہوئے فرما بردار ہوئے. اور بہتی دعا ہے مالک کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوار نہ بڑھ جائے. خزانہ غیب چو مالک ہر مومن دی مدد فرماوے. علی ولی اللہ پڑھن والے انو کسے دا محتاج نہ فرماوے. چنگا ہوندہ ہے او نمازی جیڑا ماتمی ہوئے. چنگا ہوندہ ہے او ماتمی جیڑا نمازی ہو. تے ٹھیک خون ہوندہ ہے اس بندے دا جیڑا علی نو بلا فصل منے. دو حصے ہیں ساڑھے دین دے. ایک حصے دا نام ہے اصول، دوسرے دا نام ہے فرو. یعنی اصول دین تے فرو دین. یہ دو حصے ہیں. اصول تے فرو جڑے بندے کل ہومن وہ کامل بھی ہے، اس دی بندگی بھی ہے، وہ انسان بھی ہے. اصول دین تے فروع دین. اصول دین دی تعداد ہے، بولو سارے بولو، 5. توحید، عدل. تو سب بولے سو تو بچے انہوں پتہ لگ ہوئے سے. توحید، عدل، نبوت، امامت تے قیامت. 5 ہیں اصول. تے فروع دین دے ہیں 10. نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، تولا، تبرہ،
امر بالمعروف تے نئی انل منکر، 5 اصول دین 10 فروع دین۔ اصول دین بھی واجب، فروع دین بھی واجب، اصول بھی واجب فروع بھی واجب، دو میں لازم ملزوم ہیں، اصول بھی واجب ہے فروع بھی واجب ہے، مگر تعریف وکھری وکھری ہے۔ فروع دی قضاء ہے، اصول دی قضاء نہیں، علی فروع نہیں علی اصول۔ جیو میں بڑا پریشان ہویا بھائی الفت، چونکہ ذاکری ویچ ہر ممبر تے مثلاً جو چٹ آ گئی جی علی ولی اللہ ذرا دسیا ہے پڑھنا چاہیے کہ نہیں پڑھنا چاہیے، فلاں ہے آکے تو فلاں سب تو وڈی جہالت ہی ہے جی نماز پڑھیے یا نہ پڑھیے، تشہد پڑھیے کہ نہ پڑھیے، توبہ توبہ توبہ، ممبر دا تے مسئلہ ہی نہیں۔ تکلیف ہے میں بڑی زیادہ، اتنا درد شدید جو اتنا میں معجزے نال ممبر تے کھڑا، میرے مورین تکلیف ہے بڑی کافی، میں ہوں ڈاکٹر کو لایا مگر بھائی دا حکم آئی نا، میں کوشش کی تھی بھی 5-4 منٹ پڑھ لوی۔ 600 سال ہو گیا ہے تقلید نو ایجاد ہویا، جڑے نماز دے پرو پوچھ دے ہو نا، نماز دے پر تقلید علامہ ہلی تو شروع ہوئی، اس تو پہلے تقلید کوئی نہیں۔ 600 سال ہو گیا ہے تقلید، ہر بندے دے گھر توضیح المسائل بھی ہے، کوئی مجتہد دے، یہ نہیں جو میرا مجتہد یعنی میں تقلید، کوئی مجتہد کہیں مجتہد دی توضیح چاہو، اس دے پہلے تو دوے صفحے تے تقلید دی شرح لکھی ہوئی، اس وچ لکھی ہویا ہے تقلید فروع وچ واجب ہے، اصول وچ حرام ہے، جاہل دے پترا علی فروع نہیں علی اصول ہے۔ کیوں بھائی؟ علی ولی اللہ یہ نماز دا مسئلہ ہے، یہ فروع دا مسئلہ ہے، اللہ پسند ہی نہیں کیتا جو میں امامت نو فروع وچ رکھا، مطلب کوئی آکھے مستحب تے کوئی آکھے سنت ہے، اللہ اصول وچ امامت نو رکھے ہے، اتنا واجب کیتس بندے داؤ سائی حرام ہے جڑے سائچ علی نے۔ مولا توڑی زندگی دراز فرماوے، الہی سلامت رہو۔ میں تمہیں سونا جی ایک قصیدہ سناؤں، میں زیادہ جان دے ہو سارے، اور بھائی شوکت رضا شوکت بھائی دے بہت بڑا حصہ ہے ذاکری وچ، بھائی دا میری ذاکری وچ، انہاں دے قصیدے اکثر پڑھنا، بالکل نواں قصیدہ کچھ 3-4 مرتبہ پڑھے ہے، 4 مرتبہ، آج 5ویں مرتبہ مشترکہ قصیدہ ہے کہ میں اے پڑھ لواں نو دے بعد اگر صحت اجازت دیتی تو میں تو ضرور سنا دے سکتا۔ پڑھیے جناب، اونچی صلوات پڑھو آل محمد دی ذات۔ اے پیو پترانے ہر مشکل وچ ہر قیدہ دکھ ٹالے ہے عالم یار علی تے غازی دا۔ جی میں بسم اللہ بسم اللہ۔ جیو ہاں پیو پترانے ہر مشکل وچ ہر قیدہ دکھ ٹالے ہے عالم یار علی تے غازی دا۔ پیو پترانے ہر قیدہ دکھ ٹالے ہے عالم یار علی تے غازی دا۔ پیو پترانے
سننے سن دکھ ڈالے ایک کون ہے میرے یار علی تے غازی دا ایک تصویر خدا دی ہے تے ایک تصویر علی دی ہے جیو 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 بسم اللہ جیو جیو بسم اللہ جیو پہ پیو پترانے ہر مشکل وچ ہر قید دکھ ڈالے عالم یار علی تے غازی دا ایک تصویر خدا دی ہے ایک تصویر علی دی ہے ایک تصویر خدا دے آگے کم سننا ہے تصویر علی پھر دے ایک نگران رسالت دا ہے ایک نگران امامت دا سانجا ہے کردار علی تاغا جیو بسم اللہ بسم اللہ بسم اللہ سلامت رہو بسم اللہ بسم جی بسم اللہ زندگی درہ بڑی مہربانی آئے شیر ہزاراں تاریخ گواہ ہے تاریخ کول ہے بڑے بڑے بہادر بڑے بڑے جنگجو تاریخ اچ موجود ہیں کہیں کیا میری تلوار 1000 بندے نال لڑ دی ہے کوئی یاد ہے میرے بازو اچ بڑی طاقت ہے کہیں کیا میں ایڈا وڈا بندہ اگر میں جھنک دیواں میدان خالی ہو جاوے کہیں آکھے 4 من دا لوہے دا زنجیر پیرچ پاکے میں بڑے بڑے ڈھیر میل چلے ہاں میری تلوار کوئی یاد ہے میں کوئی یاد ہے میرا بازو پوری تاریخ ہر بندے اپنی تعریف کی تھی ہے مگر ملتان آلے ہو میں نو قرآن دی قسم ہے آئے شیر ہزاراں نہ کتنے پکارا شیر ہزاراں نہ کتنے پکارا سنے کتھے کتھے میں ڈساواں چلیاں تلواراں کتھے کتھے میں ڈساواں چلیاں تلواراں نا چاچا کے تلواراں دا میدان چ جنگ جو لڑ دے رہے کول دارین دے مرداں وچ ہے نازی نہ پیو پتراں تے سنے ہر کے تلوار دی تعریف کیتی ہے مگر پتراں دا خیبر تو صافین تائی ہر جنگ دے ہر میدان دے وچ ناچایا ہے تلوار علی تاغا سبحان اللہ جیو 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 سلطان بھی ویکھے گلہ میں تھوڑیاں کریے نا 4-5 شعر ان اس قصیدے دے مگر کمال ہو گئی قلم کمال ہے دیوان والے با کمال ہیں بھائی تقی خان دی مجلس تے ایک قصیدہ لکھی آئی بھائی جان وہ وکھرے ہیں بے کے شیر سن سو دل ٹھروے سے تھوڑی زندگی دراز ہوئے میں پیادا سلطان بھی ویکھے بڑے شان بھی ویکھے سلطان بھی زندگی ایک تجربہ کیتا ہے بڑے بڑے سلطان شان بھی ویکھے تھے ہوئے سخیاں دے کئی دان بھی ویکھے تھے ہوئے سخیاں دے کئی دان بھی ویکھے غوثہ کتبات عبدالانو بھی میں منگ دیا ویکھیا ہے
نہیں ویکھے امکان دے وچ سلطان علی تے غازی جے سرجا میں حسین دوا سی سلطان علی تے کیویں نجف محمد آدھن تے کربل خالق خدا دے ہے وکھرا دربار علی تے غازی ہوئے ہوئے بڑی مہربانی شعر ایک اور پڑھیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شعر پڑھیے اے جنے قصیدہ وال کیتا حکم خدائے شعر سن سو لطف آوے سی بھائی ویکھو معاشر دے میدان وچ ترتیب امنی ہے ایک ایسا ٹولا جندے سینے تے ماتم دا داؤ جندے سالار دے ہتھ وچ علم عباس یا حسین یا حسین یا حسین اے دے پیچھے ایک ٹولا ہے اس وقت حکم ہے روکو اس تے سوال کرنا ہے رک گئے فرشتے آگئے عمال بڑے عمال ہیں او سیرانتے کانڈتے وہ کھولے فرشتے ڈٹھے بڑے غور نال ویک ویک نا نفرت دی نظر ویک کے سٹ چھوڑے انہاں کہ جناب انہاں وچ ہاڑ دے روزن انہاں وچ جنوری فروری دی سردی دیاں نمازن تے جڑے اگے ٹپ گئے لگ گئے وہ تو راتی جا گئی کدی نین افطاری کرندے ہیں نماز پڑھ کے سائیں پونے انہاں کے تقریر نہیں کرنی انہاں کے مقصد کیا ہے فرشتے مسکرا کے بیادن کیتا حکم خدائے آج روز جزائے کیتا حکم خدائے باو سلیم شاہ جی آج روز جزائے دشمن سیدان دا کوئی بچ کے نہ جائے دشمن سیدان دا کوئی بچ کے نہ جائے آج میدان قیامت دے وچ کم آمنا نہیں عشق علی دے باج کھوٹے سکے تھے نہیں چل دے آدم تے کیا کریے فرشتے آدم یا حیدر دا لکھیا لیا جامت پر چم غازی دا معاشری ہے بازار علی تا غازی جیو بسم اللہ ٹائم دی کوئی پابندی نہیں وہ بھائی تے میری یہ گل ہوئی ہے بھائی وہ جتنا طبیعت ساتھ دیتا ماشاءاللہ الحمدللہ میں چون پڑھ لیا ڈھیر سارا ہوں ایک قصیدہ میں بڑے عرصے تو پڑھنے لگا پورے ملک چ پڑھے مومنین تے رجدے ہی نہیں چونکہ عشق جو بادشاہاں دا ایڈا وڈا ہے تو چلو میں دو ترے کلیاں پڑھ دینا جواناں نو مطلب ہے انہوں نے دلداری تو نہیں کرنی چاہیے جنگ صفین چونکہ پورے ملک دا مجمع ہے جیو جداں تیرے مرشد علی نے جنگ صفین لڑی ہے ادا ام البنین دے پتر سرکار عباس دی ساری زندگی ہائی 11 سال تے 7 مہینے جی میں اور اس جنگ صفین
18 पुत्र बादशाह अली दे मौजूद हैं। 80,000 बंदा है सारा मौला अली कोल, माविये कोल है 3 लाख बंदा। अपने खेमे चो बाहर निकले, बेश अपने खेमे चो बाहर निकल के ना पहले इस अपनी 3 लाख फौज डिठी, फिर इस 80,000 बंदे डिठे, कह का मार के हंसे। एक सिपाही नूं साडे उरा सिपाही कोल आया, जा भज अली नूं वखरा लै जा। उस वक्त ठीक है तेरी मेरी दुश्मनी है, मगर मैं तेरे को मशवरा देना चंगा रहे। वैसे वंज उन्होंने आख मेरी 3 लाख फौज है, तू मुठ भर फौज लैके आ गए। पहली बात ते फौज होर मंगा, अगर कोई बंदा तेरे आखे ना आवे तो फिर इन्ना न मरा, आप मैदान चा, अगर तू भी नहीं लड़ सकता तो फिर वापस टुर जा। उस बंदे आके मौला अली सरकार ने गल दसी, जो आदा जी फौज होर मंगा ले, या आप मैदान चा जा या वापस टुर जा। कसम हुसैन दिए, हुसैन दे बाबे मुस्करा के ना कोल छड़िया, रवंज जा उस चबल दे पुत्र नूं आख अल्लाह दे शेर नूं मशवरे न दे, तू 3 लाख बंदे नूं लैके आप मैदान चा, मैं हिको अब्बास भेजे सा। जी वो पे बिस्मिल्लाह। हैं भाई जेड़े वेले पुत्रां सुने ना, जो बाबे आखे गाजी नूं भेजे सां, ते अब्बास तो जिंदगी च पहली दफ़ा सफीने च आया, वरना गाजी कोई जंग लड़े ही नहीं ना कदी भी, ये पहली जंग है। 17 पुत्रां बाबे दे हथ बदन, बाबा तुसा क्या आख छोड़ा। अब्बास आख्या ने गाजी कदी लड़िया नहीं, दुश्मन बड़ा चालाक है। बाबा वेखो केड़ा वड्डा सियासतदान दुश्मन है, नाले 3 लाख फौज है, गाजी नूं तो दा ही नहीं आंदा, गाजी तक कदी लड़े ही नहीं। हर पुत्र दा मुंह चुमिया तेरे मुर्शिद अली, हर पुत्र नूं फरमाया अपनी अपनी जगह ते खड़ो के तुसा सिर्फ बिराद दी जंग वेखनी है, तुहानूं गाजी दे हर हमले चू मेरी जवानी नजर आ सी, मैं सदके जाऊं। जीवो सारे बोलो हैदरी। बिस्मिल्लाह। या लो की बला बाबे तसल्ली दी थी, बिरा गाजी दे मुतमैन हो गए। सगा फरमाया हसन हुसैन जी बाबा जाओ मेरे गाजी ने तैयार करो। वखरे खेमे लाया है, अब्बास नूं लिबास पवाना शुरू किया। लिबास दे विच जिहड़ी जरूरी चीज़ है वो है ज़ीरा। ज़ीरा लोहे दा कोट होंदा है, इस ज़ीरा नूं लोहार तैयार करदा है। बंदा पहले लोहार दी दुकान ते जावे, उसनों अपने जिसम दा नाप देवे, फिर वो लोहे दी मोटी चादर दी ज़ीरा होंदी है जो तलवार लगे तो बदन न कटी जावे, नेज़ा या पत्थर या यानी जख्म न होवे। ज़ीरा ज़रूरी है, ज़ीरा उस बंदे दे ओ पावे जिहदी अपनी होवे। अब्बास कदी लड़िया नहीं, बतूल दे पुत्रां बड़ी कोशिश की है, कोई ज़ीरा गाजी नूं पूरी नहीं आई। वखरियां खलो के दुआ भिरावां मशवरा किया है, बाबे ने जाके दसीए ज़ीरा गाजी नूं पूरी आंदी नहीं। अब्बास कदी पहले जंग लड़िया नहीं, अर्जेंट ज़ीरा बन सकती नहीं, तुसा कहीं होर पुत्र नूं भेजो। भिरावां दी गल सुन के उमुल बनीन दे पुत्र लोहे दी ज़ीरा नूं चाह के इंज पाड़िया जिवें दर्जी कपड़ा पाड़ चुके। जियो जियो बिस्मिल्लाह। जियो दे जलसे ते जियो पे सुबह के साथ दिल बोलना, अलीम मेरा हाजित दवा बोलना, मेरा मुश्किल कुशा माना, नारे हैदरी। जियो पे बिस्मिल्लाह बिस्मिल्लाह। आगे लाला
بھائی غضنفر عباس گوندل صاحب مالکاں دے عزتدار ذاکر تشریف لائے. میں گلاں چھوڑیے تو دو ترے شعر سنا کے اس بعد طالب دعا میں اسے انتظار چم کوئی بھائی آوے تے پھر لو کی بلا زیرہ پوری کر کے بیرامہ چاہ کے عباس نو گھوڑے دی زینے چھوایا. غازی میدان چایا عباس میدان چاہ کے تلوار اللہ ہاتھ چایا. 3 لکھ بندہ پریشان ہو گیا ہے. ایک میں نو سڑ کے آدھنے یار زندگی پہلی دفعہ ڈٹھا ہے سنیا تے آئی علی میدان چاہ کے جڑی گل زبان چو کٹ دے وے اس نو پورا کر دے. یہ ہون آکھیس جو میں کوئی پتر بھیجے ساں آکھیا پتر اس ہاتھ علی دے سوا جی وہ بسم اللہ. عباس میدان چایا غازی مڑ کے ڈٹھا ہے. بادشاہ علی نے ہاتھ چایا جتنا دل لئی اتنا لڑ. زندگی دے انداز ہی بدل دیتے سو. گھوڑے دیاں واگاں نو چامنا دشمن دی آنکھیں چکھ پاونا صف نو چاہ کے صف وچ مارنا نعرہ تکبیر بلند کرنا دشمن نو للکارنا. پھر سفین دے میدان وچ علی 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 پیا ہوندا بندے آدھے علی آ گیا علی آ گیا علی. عرشاں تے جبریل ڈٹھا ہے نا جبریل ڈٹھا پھر جبرائیل نو یہ نہیں سمجھ آئی جو یہ غازی ودا لڑدا ہے نا. جبرائیل نو بادشاہ علی دی جوانی یاد آئی. عرشاں تے مچل گیا جبریل مچل کے گل کیتی ہے. سناواں آدھا ودا ضرباں غازی دیاں ضرباں غازی دیاں فرشتہ آدھا ہے ضرباں غازی دیاں ان ضرباں تمہیں قربان واہ واہ دسدہ پہ میرا پیر امیر جوان ضرباں غازی دیاں ان ضرباں تمہیں قربان واہ جی وہ بسم اللہ ضرباں غازی دیاں قیام والے قیام چھوڑو رکوع والے رکوع چھوڑو سجدے والے سجدہ چھوڑو تسبیح والے تسبیح چھوڑو بھج کے آؤ میرے نال بوو آؤ ویکھو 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 اور ضرباں غازی دیاں فرشتے سارے کٹھے ہو گئے. جن ویلے فرشتے سفینے جٹھائے اس ویلے عباس پہلے حملے تو فارغ ہو کے بابے دے ہاتھ چم کے بابے دے سینے نال لگدا پی آئی. بادشاہ علی غازی دا منہ چومیا تے جبریل تعارف کرا کے آدھا سنے او جدی ضرب دا مل سکلینے سکلینے کھڑا چم دا پتر دے نینے ضرباں سننا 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 میرا پیر امیر جوان ضرباں غازی دیاں ان ضرباں تمہیں قربان واہ. دو قسمن قسمہ دیاں دو قسمن. ایک قسم ہے مخدوم فیاض شاہ جی ایک قسم ہے قرآن دی قسم علی دی قسم کعبے دی قسم حسین دی قسم. ایک قسم ہے ایک شرعی قسمن شریعت وچ جڑی قسم جھوٹی چاہی جاوے کفارہ واجب ہوندہ ہے واللہ باللہ سمہ تاللہ. اے شرعی قسمن شرعی واللہ باللہ سمہ تاللہ. جبرائیل تو وڈا سچائی کوئی نہیں مگر سفین دے میدان چاہ کے جبرائیل قسم چاہیے تے گل کیتی ہے. سنی جبریل سڑ کے پیادہ ہے دیا اے جنگ نہیں بھولنی واللہ کیوں پیادہ دے عرش تو اللہ ضرباں غازی دیاں ان ضرباں میں جیو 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 بس آپ پھر پڑھ دیں
सत्य में मन की मुराद पाएगा हाथ बुलंद करके ऊंचा नारा नजर बगाजी दिया नजर बा तुम्हें कुर्बान बाबा दिसदा पे कसीदा भाई शौकत रजा ने लिखा है मेहनत तुहाडे नौकर कीती है मैं सफीन दे बाबा उल्फत शाह जी बाबा सलीम शाह जी मैं सफीन दे मुख्तलिफ अंदाज मैं मंजर बनाए सफीन दे जिब्राइल अर्श छोड़िया सफीन दे मैदान च आया उठे आए जिथे अली दे 17 पुत्र एक दे हथ छत पा के भेरा दी जंग खड़े वे दे हैं बादशाह हुसैन ने कदमां ते सर रखे जिब्राइल ज़हरा दा पुत्र भेरा दी जंगी वेख नौकर दी गल ही सुन शबीर फरमांदे ने क्या आखना चाहना है झूम झूम के जिब्रील पियादा है सुनी जिब्रील आदा है दिया अज वेख अंदाज फिरा दे अज वेख अंदाज फिरा दे मैनू आ गई खैबर याद जर बागा दिया नजर बात मैं कुर्बान हुन सुने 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 दिसदा पे मेरा भी ए अब्बास घोड़े ते ए तलवार गाजी दी चलदी पई है नजर पीछे मलकल मौत आ रही है तलवार अपना काम कर दी है मलकल मौत अपना काम करता है नाल जिब्राइल परवाज कर रही है जिदे जिदे तलवार वेंदी है नाल नाल जिब्रील तलवार सर कट दी है जिब्राइल लुत्फ लेंदा है अचानक जिब्राइल मुड़ के दिठा है मलकल मौत सर झुकाया है सैयदुल मलाइका अपनी इज्जत दा वास्ते अब्बास नु आख रफ्तार आहिस्ता करे बाबा दिसदा पे मेरा पेरे अमीर जवान नजर जबा के साथ दिल मौला अली मेरा हाजत रवा मौला अली मौला नारा हैदरी बिस्मिल्लाह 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 हज़र बगाजी दिया नजर बात मैं कुर्बान बाबा दिसदा पे मेरा पेरे अमीर जवान नजर बागा दिया नजर बात अपील कीती है रिक्वेस्ट कीती है गुजारिश कीती है आज जाना तरीके नाल मलकल मौत जो उम्मुल बनीन दे पुत्र नु आख जरा रफ्तार आहिस्ता दिसदा पे मेरा पेरे अमीर जवान किदाई मलकल मौत परेशान है जो ये क्या हो गया है किदाऊं बाबा खड़ो के प्यादा है वाह गाजी किदाऊं हसन ते हुसैन पैदन क्या बात है गाजी किदाई माले कश्तर भजदा वदाए अब्बास जंग मुकाई जंग सफीन दी मुक गई जेड़ा बंदा हुण ते नहीं बोलिया जिब्राइल वापस अर्शा ते गया है सारे फरिश्ते इकट्ठे हो गए पूछिए तो सही गाजी दी पहली जंग आई अब्बास कदी लड़िया नहीं किवें जंग कीती है गाजी जेड़ा फरिश्ता जिब्रील कोल आंदा है दो कदम पीछे हटता है हैरान हो वेंदा है जिब्रील आदा क्यों परेशान हो क्यों हैरान हो फरिश्ते दिल समझ नहीं आंदी जंग गाजी कीती है पर तेरे जख्मीन जंग गाजी कीती है पर तेरे जख्मीन क्यों हुण जिब्रील समझाया जो मेरे पर क्यों जख्मीन जिब्रील आदा और नहीं रुकी दी कहने सरते मैं रोकी अपने परते जर भागा मान मुक गए मैं इतना छुड़े ना पिया मगर नौकरी तां मुकम्मल हो सी जे दो हिस्से फड़े जावन सजे वेदा भेरावां दियां लाशां खब्बे वेदा पुत्रां दियां लाशां उता मुंह करके आदा अल्लाह मैं केड़ा गरीब
حسین دی غربت دی ایک آخری حصہ ہے، بسم اللہ، چھوٹا جا مختصر وہ پڑھتا ہوں۔ فرمائے نے حل من ناصر ینصرنا، کوئی ہے جڑا میری مدد کرے؟ اس واسطے نہیں ساکھیا جو میں بچ جاواں یا میں پانی ملے نا، حجت تمام کی تھی اس معاشر والے دن عرش دا پاوا نپ کے میری زخمی ماں میرا مقدمہ جو دائر کرے، انہاں بندے جو ان کوئی نہ کھے جو حسین کوئی مدد منگی آئی، حجت تمام کی تھی۔ آدھا بیٹھے میں غریب ہاں، بزرگ پڑھتے ہیں جدہ حسین آکھے میں غریب ہاں، این اسے ویلے 70,000 جن جنان دے سالار دا نام میرے ظافر جن دے پتر دی شادی تے میں دے پین کربلا تو لنگن تے حسین آکھے میں غریب ہاں۔ عامر دی پرواز رک گئی ہے، ساتھیاں پوچھے پہلے بڑی دیر ہو گئی ہے ہن کیوں رک گئی ہیں؟ آدھا یار ویکھو او جنگلے جتھوں نبی پناہ منگ کے ٹر گئے، آؤ پتہ کریے کون جڑا غربت دے ہو کے بیٹھا دین دے، اجا گلہ پہ کر دے آنی وقت آواز یہ کوئی ہے جڑا نبی دیا دھیاں دے پردے بچاوے، جلدی نالا میں زمین دے ڈٹھا ہی کو غریب ہے، لکھا لوگ مرین دے پین۔ ہلو ہوئی السلام علیکہ یا ایوہ المظلوم، دنیا دے ظلم نہ نشانہ میرا سلام ہوئی، قبضہ تلوار تو متھا جا کے فرمندن علیکہ سلام ہاں میرے، حیران ہو گیا دے زخمی تو میرے نام تو واقف ہے، سیدہ دے صرف نہ پوچھ دے یہ بھی ڈساں جدہ گھر اٹھرے آویں تینو دھی کیڑیاں گلاں کی ہے، 7 قدم پچھاٹ گیا دے ایڈا وڈا دعویٰ جو کی تئی تو کوئی حسین ہے، سیدہ دے میں نو سنیان اکبر دا تسا بابا میں، بس آخری سطر ختم نوکری، ثواب سمجھ کے تبرکان مسائب پڑے، ورنہ میں قصیدے تے میری جرات ختم ہو چکی ہے۔ مولا امام زمانہ توڑے اس آہو بکا گریہ دا صدقہ مولا میں مکمل صحت چھ دے میں، مولا تو حسین ہے تو پھر میں شادی تے نہیں ویندہ، میں توڑی مدد کرے نا، فرمیدے نا میں جاننا تیری انتظار دی وجہ تو اجا ظافر پتر نو سیرا نہیں پایا، تو ٹرمن حکم امام حکم خدا ہوندہ ہے، مولا دا حکم سن کے ٹرے ہے، 17ویں قدم تے گیا ہے واپس آ گیا ہے، سارے چمٹی پائی اس گروان چاکی تس، مولا نو پوچھنا ہے کیوں وہ دا رونا ہے؟ میں دسنا ہے نا بطول دے باغ تے لٹ پہ گئی، مولا یہ بھی جاننا اس شادی تے تساں بھی ونجنا ہائی، اگر توڑا کوئی پیغام ہوئے تو میں حاضر ہوں، فرمیندن ہاں ایک گل کریں چاہے، مولا کیڑی؟ سیادہ تے میری طرف اکھے ظافر کو شاوچ مقتل دے بہ گئے، تے تیری شادی دے میں آواہ میرا اکبر زین تو، ماتم کر ماتم ثواب جی نوکر تے تیری شادی دے میں آواہ میرا اکبر زین تے جڑے ویلے عامر پہنچے ہیں اس لئے برادری ظافر نو مجبور پہ کر دیا ہی، آدھن ہو سکتا ہے کئی مجبوری ہوئے جلدی کر پتر نو سیرا پا، او ملتان آلے ہوئی جو ظافر سیرا چاہو کے پتر دے سر دے رکھا ہے، عامر دی دید بھئی ہاتھ جوڑ گیا دے پتر نو سیرا نہ پاویں، جے ظافر مڑ کے ڈٹھائے دا عامر دے وال کھلے ہوئے، گرے بان چاہ کے منہ تے ماتما نہ کریں دے، ظافر آدھے خیر دائی، آدھے جلدی کر پتر دا سیرا تروڑ، تیرا ہکو بن رہے کربلا آج کئی کھارے چڑھ دے مارے، گانے ترٹ گئے سہرے رل گئے،
تیاری کری ظافرہ دا کون غریب ہے جنی جنج تے ایڈی وڈی لٹ پہ گئی ہے تلے منہ کر کے دا جگر تے ہاتھ رکھ کے سن تیرا پیر حسین دا نام ہے ساری برادری دے گو ہاتھ بن کے آدھا ہے میری کوئی شادی نہیں جائے وطن تو ونجنا ہے ون سکتا ہے جائے میرے نال آؤنا ہے میں کربلا بھی آمیں نا نامے قدم تے گیا ہے منہ دے بھار زمین تے ڈھائے بھی ہے آدھا 10 سے صحیح جڑ لے تو کربلا آج گیا ہے میرے پیر دی کیڑی حالت آئی میرے منہ تے بیٹھ کے آدھا جدہ میں پہنچا ڈوہے پیوتے تھی بیٹھے ایک بیکوں گل میرا دا جدہ میں پہنچا ڈوہے پیو دے تھی تے جدہ میں پہنچا ڈوہے سامعین محترم یہ تھے جناب سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین تشریف لاتے ہیں بحر المصائب جناب چودھری غضنفر عباس گوندل اور ان کے بعد سید الذاکرین جناب سید ریاض حسین شاہ صاحب رتوبال جناب اظہر عباس بلوچ جناب شوکت رضا شوکت جناب نوید عاشق بی اے جناب ساجد حسین رکن جناب سید مشتاق حسین شاہ